اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اینا کو زور اور لا دے وہ جنہوں سبحان اللہ کہنا وے انہاں للہ کہہ دیا جو گزارا ہو جائے گا انشاءاللہ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساری عہدیداری اتے ایویں رکھیے ساری عہدیداری اتے ایویں رکھیے جی میں سونے آقا دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت نو بخشاون لئی روندے رہے امت نو بخشاون لئی کنہ ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا کائنات پوری کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون اگر میں نام لواں تے کئی سارے نام میرے سامنے موجود نے بالخصوص میں سارے دے شکریہ ادا کرنا جتنے بھی پٹی برادران جنہ ڈیرے تیاج دا پروگرام رکھے آئے بالخصوص نذیر احمد پٹی صاحب اور انہاں دے ساتھی وفقا جنہ محنتاں کرن کیتیاں اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول فرمائے کیونکہ وقت تھوڑا ہے میں چاہنا افطاری تو پہلے چند باتاں تو حضرات دے سامنے کو گزارش کر سکاں میں جڑی بات ذکر کرنا چاہنا وہ موضوع بڑا اہم موضوع ہے حضرات ایک وقت آنا ہے یہ باندھی رہن دو بس ایک وقت آنا ہے اسی یہ جہان فانی نو چھوڑ کے چلے آ جانا ہے جڑا پھول کھڑیا ہے آخر انہیں مرجانے ہی مرجانا ہے جیڑا اس کا انعام تھے آیا ہے انہیں جانے ہی جانا ہے انسان دے ٹکانے نے دو یا جنت یا جہنم میں آؤ مسلمانوں میں انج دے عمل تو انہوں دسنا چاہنا کیونکہ رمضان مبارک دا مہینہ رحمتاں والا برکتاں والا جا رہے ہیں انج دے عمل تو انہوں دسنا چاہنا جیڑے کرن نال میرا مالک دوانو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا کر چھڑے گا حضرات اسیتے محنتاں کرنا آیا اسیتے کمائیاں کرنا آیا اے عارضی ٹکانے نے ساڑے اصل ٹکانا ساڑا جنت والا ٹکانا ہے اصل ٹکانا ساڑا آخرت والا ٹکانا ہے سننا ذرا توجہ کرنا میرے محترم بھائی پرویز پٹی صاحب نے رابطہ کیتا حافظ صاحب نو اللہ جزائے خیر عطا فرمائے بڑا پیار کر دینے محبت کر دینے ذرا سننا ذرا جدو قرآن پاک میں پڑھا گا محبت نال سبحان اللہ کہہ دے ہوتے بڑا فائدہ ہوئے گا تو انہوں جدو نبی پاک دا نام لویں گا میں بار بار نہیں کہنا یارو نبی تے درود پڑھو تسی آپ ہی پڑھ لے آج درہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ حالی سینہ نہیں ٹھریا جنہیں بیٹھے آواز نہیں آئی جی میں میرا رسول اونچائے جی میں لوگوں میرا کملی والا اونچائے او سامنہ دلال تے درود بھی سرا اونچی پڑھیا کرو اللہ رحمتاں تا فرمائے گا اللہ نیکیاں تا فرمائے گا ایک مرتبہ بنا دلال تے درود پڑھے گا اللہ تینوں 10 رحمتاں تا فرمائے گا 10 درجے بلند فرمائے گا بار بار نبی پاک دا نامی اس میں گرامی میری زبان تے آئے گا سبحان اللہ کتنی عظمت والی نبی دا نام آیا ہے میرے کل تک چلے نہیں جاندہ جب تک وہ سامنہ دلال دی عظمت دے بارے 2-3 محبت دے جملے نہ بول لواں اللہ اکبر کبیرہ میں قربان جاواں اوے سونا جاگی تے شاہ امم آیا
سونا جگ تے شاہ امم آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈنے دکھیاں دے غم آیا محبت والے جملے لے کے آیا پٹیاں دے ڈیرے تے پیار والے جملے لے کے آیا اللہ اکبر کبیرہ کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈنے دکھیاں دے غم آیا اللہ اکبر کبیرہ او زندہ قبراں وچ پیندیاں سی او زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی پٹی صاحب توجہ کرنا ذرا او زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی اوے تیرا آمینہ ساڈے کام آیا تیرا آمینہ ساڈے کام آیا ونڈنے دکھیاں دے غم آیا میں صدقے جاواں میں قربان جاواں آؤ مسلمانوں ذرا سن دیا جانا اللہ ذو جلال دا قرآن ذرا پوری توجہ نال سننا ذرا مالک کائنات نے اعلان فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات اللہ ذو جلال دا قرآن سننا میرے مالک نے لوگوں اپنے مومنہ نال جنت دا وعدہ کی تھا نا ان نمازاں پڑھنے والے آ قرآن دیاں تلاوتاں کرنے والے آ رمضان دے روزے رکھنے والے آ نیکیاں کرنے والے آ صدقہ خیرات دین والے آ یتیماں دا خیال کرنے والے آ جندہ کوئی سہارا بننے والا نہیں ہوندا سہارا بننے والے آ اللہ اکبر کبیرہ اللہ پاک نے تے ایسے مومنہ نال جنت دا وعدہ کی تھا نا اللہ اکبر کبیرہ اور جڑیاں بیبیاں نیکیاں کرنے والیاں جڑیاں بیبیاں لوگ اس کائنات نیک عمل کرنے والیاں اللہ پاک نے ایسیاں بیبیاں نال بھی جنت دا وعدہ کیتا ہے نا اللہ اکبر کبیرہ او کیڑے عمل نے مسلمانوں جڑے عمل سانو جہنم تو بچا کے جنت وال لے کے جان گے سانو ساڈے اصل ٹھکانے وال لے کے جان گے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں جدو ہجرت کر کے مکہ و مدینہ پاک اندر گئے نا اللہ اکبر کبیرہ آمینہ دلال جدو مدینہ پاک اندر گئے نا اللہ اکبر کبیرہ سب تو پہلی جڑی نبی پاک نے تقریر کی تھی سب تو پہلی جڑی نبی پاک نے سپیچ کی تھی اوتھے مدینہ اندر رحمت کائنات نے چار گلاں کی تھی آنے نا آپ نے چار کمہ دا حکم دیتا ہے نا آپ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا افشو سلام سلام نو عام کر دے وہ سلام نو عام کر دے وہ اللہ اکبر کبیرہ سلام کیا کرونا ایک دوسرے نو جدو مل دے ہو نا سلام کیا کرونا ایک دوسرے نو جدو مل دے ہو اس ویلے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کیا کرونا اللہ رحمتاں تا فرمائے گا اللہ دوسرا کم نبی پاک نے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامِ ایک دوسرے دیاں دعوتاں کریا کرونا ایک دوسرے دے کھانے پکایا کرونا دعوتاں کرو گے محبتاں بڑھ جان گیاں دعوتاں کرو گے پیار بڑھ جائے گا نفرتاں مٹ جان گیاں تعلقات بڑھ جان گے نا ایک دوسرے دیاں دعوتاں جدو پکاؤ گے اللہ اکبر کبیرہ آؤ ہن تک کسے گھری کوئی مہمان آ جائے نا تے کئی بندے ویکھے نے انہاں دے منہ تے اونجی سینٹی وج جاندے نے او کملیا جڑا مہمان آیا ہے اے اپنی قسمت لے کے آیا ہے اپنا مقدر لے کے آیا ہے تو اینو پانی بھی پلاویں گا آسمانات اللہ راضی ہو جاوے گا سبحان اللہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا ایک پرونا آمینہ دلال دے کھول آیا ہے نا ایک بندہ نبی پاک دے کھول آیا ہے نا آندہ سونیوں بھوک بڑی لگی کھڑی ہے نا مینوں کو کھانا کھلاو نا رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیویاں گھروں پتہ کروایا پانی تو علاوہ بیویاں گھروں کوئی چیز بھی نہیں ملی اللہ
अल्लाह अकबर कबीरा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबी बैठा है ना, ये कौन बैठे लोगो? हजरत अबू तला रज़ी अल्लाह तआला अन्हु आंदे सोहणियो ई मेहमान नूं मैं लेके जावांगा, ई मेहमान नूं मेरे नाल भेजो, मैं इंदियां खिदमतां करांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेहमान भी कोई आम मेहमान नहीं, आमिना दे लाल दा मेहमान है। मेहमान भी कोई आम मेहमान नहीं, पूरी कायनात दी इमाम दा मेहमान है। सुभान अल्लाह सुभान। ओ मेरा कमली वाला, दिल जान जिंदे ना लौना है, उनदा नाम मुहम्मद सोना है। दिल जान जिंदे ना लौना है, उनदा नाम मुहम्मद सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। की बैस पे कर दियो शाना ते, की बैस पे कर दियो शाना ते, ओनू सदे रब आसमाना ते, ओनू सदे रब आसमाना ते। और जेड़ा फलक दा बनया परौना है, उनदा नाम मुहम्मद सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। इंज रखिया रब ने ना चुन के, इंज रखिया रब ने ना चुन के, पिया कंब दा बुराक भी ना सुन के, पिया कंब दा बुराक भी ना सुन के। उनदे वर्गा भला कोई होना है, उनदा नाम मुहम्मद सोना है। उनदे वर्गा भला कोई होना है, उनदा नाम मुहम्मद सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। दिन हशर नू लोकी रुल वैसल, दिन हशर नू लोकी रुल वैसल, नबी उम्मतां नू ओथे भुल वैसल, नबी उम्मतां नू ओथे भुल वैसल। जिन्हें ओथे साडे कम आउणा है, उनदा नाम मुहम्मद सोना है। अल्लाह अकबर कबीरा। ये अंसारी सहाबी की आंदा है, ये कोई आम मेहमान नहीं, आमिना दे लाल दा मेहमान है, इनू मैं लेके जावांगा। सुभान अल्लाह। हजरत अबू तला लोगों लैके घर अंदर चले गए। घर अंदर जदों बीवी को पूछे आए ना, मेरे वाल तवज्जो करना जरा, चंद मिनट बाकी ने ना, मैं तेरा वक्त जाया करने वास्ते नहीं आया, चंद बातें तेरे सामने गुजारिश करने वास्ते आया, नबी पाक दा फरमान में लेके आया। अल्लाह अकबर कबीरा। आओ मुसलमान, ए मेहमान नू कर लेके चले गए। घर अंदर बीवी को पूछे, अल्लाह वाली मैनू इत्थे दसना घर अंदर कोई खाना पिया है कि कोई नहीं। हजरत अबू तला दी बीवी की आंदी है, सोनियो घर अंदर ते सिर्फ बच्चों का खाना पिया है ना, कोई ना वाफर खाना नहीं पिया। नबी पाक दा सहाबी की आंदा है ना, अज बच्चों नू एवें सुला देना है, अज बच्चों नू भुखा सुला देना है ना, ये कोई आम मेहमान नहीं, आमिना दे लाल दा मेहमान है। अल्लाह अकबर कबीरा। अज बच्चे एवें सौ जाणगे, इस मेहमान को खाना खिलावांगे, आसमाना ते अल्लाह राजी हो जाएगा। इनू जमीन ते खाना खिलावांगे, आसमाना ते अल्लाह खुश हो जाएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। दस्तरखान लगाया गया, लोगों दस्तरखान लगाया गया ना, खाना उत्ते रखा गया है ना, एक चिराग जलदा सी, एक दीवा जलदा सी ना। अल्लाह अकबर कबीरा। हजरत अबू तला अपनी बीवी नू की आंदे ने, अल्लाह वाली दीवा भी बुझा देना है ना, मैं एवें नाल बह जावांगा, मैं एवें हाथ हिलाई रखांगा ताकि मेहमान यही समझे कि खाना खा रहे ने, मैं एवें हाथ हिलाई रखांगा, ये खाना खाएगा, आसमाना ते अल्लाह राजी हो जाएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। जदों लोगों नबी पाक दे सहाबी ने खाना खिला लिया, जदों सुबह दा टाइम होया ना, मेरे पाक नबी दी बारगाह अंदर आया हजरत अबू तला आमिना दे लाल सल्लम कोल चलदे चलदे आ रहे ने। मैं सदके जावां, मैं कुर्बान जावां, मैं सदके जावां उन्हां सहाबा तो जदों आमिना दे लाल नूं वेंदे सन, सारे दुख मुक जांदे सन।
جدو آمنہ دے لال نو ویندے سن ساریاں تھکاوٹاں لتھ جاندیاں سن جدو آمنہ دے لال نو ویندے سن سارے دکھی مک جاندے سن نبی پاک دے صحابہ دے اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم فرما دے او میرے ساتھی مینوں ایتھے دسنا مہمان نو کھانا کھلایا کہ کوئی نہیں جی سونےو جنی توفیق سی جنہ کھانا سی انہاں کھلایا ہے نا آپ صلی اللہ علیہ وسلم فرما دینے نا تیرے آن تو پہلے میرے کل جبریل آیا سی انہیں مینوں سارا قصہ سنایا ہے نا اللہ اکبر کبیرہ تیرے کھانا کھلانا اللہ پاک نو ایڈا چنگا لگیا ہے تیرے گھر دا ماحول اللہ پاک نو ایڈا چنگا لگیا ہے اللہ پاک نے میں محمد سینہ پاک تے قرآن نازل کر دیتا ہے اللہ پاک نے اعلان فرمایا وَيُسِرُونَ عَلَىٰ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ سبحان اللہ قسمتاں والے لوگ رمضان دے مہینے میں قرآن سن دے پئے ہو اللہ اکبر کبیرہ قسمتاں والے لوگ افطاری تو پہلا آمنہ دے لال دا فرمان بھی سنی جاندے ہو یہ مہینہ بڑی عظمتاں والا مہینہ ہے یہ مہینہ بڑی رحمتاں والا مہینہ ہے نا اللہ اکبر کبیرہ اے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے اللہ نو کل منانا قرآن تے روزے نے اللہ اکبر کبیرہ اور تیرے انج دے استقبالو سن نا جگ نو خواب خیالو سن اور تیرے انج دے استقبال نا جگ نو خواب خیالو سن تینو تم گیا نال سجانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے دو جملے بڑے پیار والے کہنا چاہنا جن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے ذرا سارے کہو سبحان اللہ یار اے سبحان اللہ میں نو داد دین واسے نہیں یہ سوال رب تو ثواب لینا ویسے کہنا ہے اے کئی بول دینے تے کئی بول دینے جدو دا روزہ تسا رکھیا ادو دے میں رکھیا ہے جدو دا روزہ تسی رکھیا ادو دے میں رکھیا ہے لیکن تسی سبحان اللہ ہی نہیں کہندے بھئی یار ایڈے سست بندے میں پہلی واری ویکھے نے ذرا بڑی دیر دے بیان کر رہے ہیں لیکن تسی بول دے نہیں یار ایک واری گڈ کے سارے کو اونچی آواز نال سبحان اللہ ہاں بول دے پے ہو ماشاءاللہ نیکیاں للو ذرا آؤ مسلمانوں ذرا سن دیا جانا میرز کر رہے آسا جن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے راتی رج رج یار قیام کیتے اوہ تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے اوہ تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے اوہ روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اگلا جملہ اور بڑا کمال آ گیا ہے اللہ اکبر کبیرہ جیڑا ماہر بالقرآنو سی جیڑا ماہر بالقرآنو سی اندہ رب سونا میزبانو سی اندہ رب سونا میزبانو سی اوہ پروٹوکول ہے خوب اتانا قرآن تے روزے میں پروٹوکول ہے خوب اتانا قرآن تے روزے نے سونے اللہ نو کل منانا قرآن تے روزے نے چار باتوں میں ذکر کر لا پیاسا جنا اسلام نو عام کرے گا ایک دوسرے دیاں دعوتاں کرے گا تیسرا کام نبی پاک نے فرمایا جنا بندہ صلہ رحمی کردا رہا ہے نا رشتہ داریاں جوڑدا رہا ہے توڑدا رہا اللہ اکبر کبیرہ صلہ رحمی کریا کرو کئی ایسے بد
بدنصیب ویکھے لوگو کئی سال ہو گئے باپ نو ملن واسطے راضی نہیں بڈھی ماں نو ملن واسطے راضی نہیں معاذ اللہ ہائے اللہ میری توبہ پردیساں تے بہناں رہندی ہے بہناں نو ملن واسطے راضی کوئی نہیں پردیساں تے بہن رہندی ہے بہن نو بلان واسطے راضی کوئی نہیں اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا انہاں نمانیاں بہناں دا خیال کریا کرو جڑیاں پردیساں تے رہندیاں نے نا انہاں بہناں نال پیار کریا کرو اس نے سلوک نال پیش آیا کرو نا بہن راضی بڑی ہوندی ہے جدو عید دا دن آندا ہے نا بہن نو خوشی ہوندی ہے میرا ویرا آئے گا میرے واسطے عید لے کے آئے گا میرا بھرا آوے گا میرے واسطے کپڑے لے کے آوے گا بہناں تے چائی چائی لگیاں پھردیاں نے نا نال دیاں گوانڈاں نو بہناں دسدیاں نے نا ساڈے ویرے نے آنا ہے کئی ایسے بدنصیب ویکھے نے لوگ اس کائنات تے عید دا دن آوے عید پڑھن واسطے جاندا ہے وقت نال پڑھن واسطے جاندا ہے نا جدو واپس آندا ہے لوگ چھوٹے چھوٹے بچیاں نو پیسے دیندا ہے نا اللہ اکبر کبیرہ رستے وچ بہن دا گھر بھی آندا ہے بہن دروازہ کھول کے کھڑی ہوندی ہے میرا ویر آئے گا پتہ نہیں میرے گھر اندر بھی آئے گا کہ نہیں آئے گا میرا ویر ایتھے گزرے گا چلو ملدا نہیں تے ویر دی زیارت ہی ہو جائے گی جدو ملدا نہیں ویر دا چہرہ تے ویکھ لواں گی اللہ اکبر کبیرہ اے لگدا ہے نا لوگاں نو ملدا پھردا بہن دا گھر رستے وچ آندا ہے نا جا کے بہن نو پیار نہیں دیندا اوے کملیا صلہ رحمی کریا کر اللہ تیرے رزق وچ برکتاں عطا فرماوے گا بہناں تے بھراواں دا خیال رکھیا کر اللہ اکبر کبیرہ انہاں نمانیاں بہناں نال پیار کریا کرو او مسلمان او صلہ رحمی اندا نا نہیں کوئی بندہ تیرے سلام لوے تو اندر سلام لینے صلہ رحمی اندا نام نہیں کوئی بندہ چیز دے انہوں چیز دینی ہے صلہ رحمی اندا نام نہیں کوئی بندہ نیکی کرے اندر نیکی کرنی نا نا جڑا تیرے لوگوں پیار نہیں بھی کر لا تو اندر بھی صلہ رحمی کریا کر جڑا کو تنو چیز نہیں بھی دیندا اندر بھی صلہ رحمی کریا کر یہ صلہ رحمی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سلام نو عام کردا رہیا ہے نا اور صلہ رحمی کردا رہیا ہے نا ایک دوسرے دیاں دعوتاں کردا رہیا ہے چوتھا کم کیڑا کرنا ہے نبی پاک نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ زبان میری یہ فرمان آمنہ دلال دائے زبان میری یہ فرمان پوری کائنات دے رہبر دائے سبحان اللہ جڑا جدو بول دائے رحمت دے موتی رول دائے سبحان اللہ زبان میری یہ فرمان آمنہ دلال دائے اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ جنا بندہ لوگ ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک نہ رابطے قائم کر لائے نا ادھی رات ویلے اٹھ کے اللہ دے در تے آندا ہے نا آکے اللہ پاک دی عبادتاں کریا کر لائے نا سبحان اللہ اللہ پاک نہ لوگوں رات دے ویلے اٹھ کے گلاں کریا کرو نا اللہ پاک دے سامنے رون والی شکلی بنا لیا کرو نا اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنا بندہ سلام نو عام کر پٹی سا بیٹھو ذرا جنا بندہ سلام نو عام کردہ رہے آئے نا صلہ رحمی کردہ رہے آئے نا ایک دوسرے دیاں دعوتاں کردہ رہے آئے نا چوتھا کم نبی پاک نے فرمایا ادھی رات ویلے اٹھ کے قیام کردہ رہے آئے نا تدخل الجنت بسلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک ایسے بندے نو سلامتی نالی جنت دا داخلہ تا کر دے گا اے عارضی ٹکانے نے ساڑے ایتھے محنتاں کرنا ہے اس بات تو اندازہ لگا سکتے ہو پچھلے رمضان ایتھے کئی زندہ سن آج نظر نہیں آ رہے کئی صورتاں زندہ سن آج جو نظر نہیں آ رہی ہیں کئیاں دے باپ دنیا چھڑ کے جا چکے نے نا کئیاں دیا ماما دنیا چھڑ کے جا چکیاں نے نا اللہ اکبر کبیرہ اگلے سال رمضان دا مہینہ آئے گا ضرور آئے گا پتہ نہیں تو ہی آئے گا کہ نہیں آئے گا یہ مقدرت نصیب دیا گلہ نے نا اللہ مر جانا ہے ٹر جانا ہے عارضی ٹکانے نے اصل ٹکانا ساڑا جنت والا ٹکانا ہے محنتاں کر لو اللہ اکبر کبیرہ او کی مان بیگانی دنیا دا ٹر جانا جی ذرا پیغام دے جاما فکر کر لو عمل کر لو رب کو لو جنت لین واسطے او کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا
آندا ہر قدم سنبھلتے چا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا کی جوڑ امیر غریب آندے کی جوڑ امیر غریب آندے مردے کفن وینال نصیب آندے کی جوڑ امیر غریب آندے ملدے کفن وینال نصیب آندے ملدے کفن وینال نصیب آندے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے اے بھی لینے نے لا سجنا او تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا او کی ایمان بیگانی دنیا تے ہر قدم سنبھلتے چا سجنا حافظ صاحب ذرا توجہ کرنا اللہ اکبر کبیرہ سندیا جانا ذرا سندیا جانا اور جدو آخری کھڑیاں آیاں نے جدو آخری کھڑیاں آیاں نے بے بھول جانا بھینا بھائیاں نے اور جدو آخری کڑیاں آیاں نے بھول جانے بھینا بھائیاں نے اور تو جانے دیس بیگانے ویچ اور تو جانے دیس بیگانے ویچ کچھ خرچ سفر دا بنا سجنا اور تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا کی ایمان بیگانی دنیا دا کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھلتے چا سجنا حضرات گرامی مرض کر رہے آسا سبحان اللہ او عمل تینو دس دا پیاما جڑے کرنال اللہ جہنم تو بچا کے جنت عطا کر چھڑے گا ہون ایک حدیث اور نبی پاک دی سننا درا کیونکہ وقت تھوڑا ہے میں چاہنا تھوڑے وقت اندر میں بڑی گفتگو تیزی رفتار کردہ پہ تاکہ چند باتوں تو آڑے سامنے گوش گدار کی تھی توجہ کرنا درا ایک اور حدیث ہے نبی پاک دی سننا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو آخری ویلے کلمہ نصیب ہو گیا ارے بولو کی نصیب ہو گیا بلا اللہ کو دعا کریا کرو اللہ موت دیوی شان والی موت دیوی تے ایمان والی دیوی زندگی دیوی شان والی دیوی جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا لکھیا حدیث پاک اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان آخر کلامی لا الہ الا اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا دنیا تو جا رہے ہیں تے کلمہ پڑھلا جا رہے ہیں نا اللہ اکبر کبیرہ جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا جدو کسی دی بیمار پرسی کرنے واسطے جاندے ہو جدو کسی دا حال پوچھنے واسطے جاندے ہو اوتھے جا کے فضول گلاں نہ کریا کرو نا انہوں کلمے دی ترکین کریا کرو نا جدو بندہ زیادہ بیمار ہوئے ان دے کلاستا سواد نہ پڑھیا کرو لا الہ الا اللہ جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا داخل الجنہ اللہ بائی پاسی جنت دا داخلہ تھا فرماوے گا سبحان اللہ و جدو آخری آوے سائے اللہ پڑھ لا الہ الا اللہ ایک باری میں نے تہاڈی زبانوں سننا چاہنا ذرا یہ لا الہ الا اللہ دی بڑی فضیلت ہے کدے اللہ نے موقع دیتا ہے انشاءاللہ کلی لا الہ الا اللہ تے تقریر کرانگے انشاءاللہ توجہ کرنا ذرا غور کرنا ذرا او جدو آخری آوے سائے اللہ
سارے بولن گے پڑھا لا الہ الا اللہ جماندروں گونگیاں نو چھٹی جنو اللہ نے زبان دیتی ہے اے سر لاندے جے چھٹاکی دی زبان کیوں نہیں تسی لاندے اللہ اکبر کبیرہ پڑھ لا الہ الا اللہ او جدو یا خری آوے سائے اللہ پڑھ لا الہ الا اللہ میری لگی توڑ نبھائے اللہ میں فقط سارا تیرا آئے اے عمل نے جن دی وجہ تو اللہ جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرماوے گا سبحان اللہ سبحان اللہ ایک اور حدیث را نبی پاک دی سننا آخری حدیث سننا تے گل مقامہ ذرا اللہ اکبر کبیرہ میری یہ ماؤں بہنوں پردے اندر بیٹھ کے سن والی ہو اے حدیث نبی پاک دی پورے خون سن دیا جانا ذرا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی بی بی چار کم کرے گی چار کم کرے گی جڑی عورت چار کم کرے گی نا اس بی بی واسطے جنت دا ایک دروازہ نہیں دو نہیں تین نہیں اللہ اکبر کبیر او چار کم کیڑے نے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑی بی بی پانچ نمازاں پڑھ دی رہی ہے جڑی بی بی لوگوں رمضان دے روزے رکھ دی رہی ہے نا اور اپنے سر دے تاج دی خدمتاں کر دی رہی ہے اپنے سر دے تاج دا خیال کر دی رہی ہے نا اللہ اکبر کبیرہ میری ماؤں بہنوں اپنے سر دے تاج دی عزت کریا کرو نا بندہ جنہ مرضی پریشان ہوئے نا بندہ جنہ مرضی بارو تھکاوٹ اندر آوے کوئی بندے نو دکھ آیا ہوئے جدو بیوی دلاسے دین دیئے سارے دکھی مک جا دینے نا جدو بیوی دلاسے دین دیئے ساریاں پریشانیاں خامدیاں ٹینشنہ مک جاندیاں نے نا اللہ اکبر کبیرہ جان دے جن نہیں امی خدیجہ نبی پاک مرسلیاں کی میں دیتیاں سندیاں کون امی خدیجہ نبی پاک دی پہلی بیوی امی خدیجہ کون امی خدیجہ اللہ اکبر کبیرہ غار حرام در نبی پاک جان دے اللہ اللہ کریا کر لے پچھو امی خدیجہ نبی پاک واسے کھانا لے کے جاندیاں جدو اللہ نے مینوں موقع تھا فرمایا میں غار حرا تے گیا میں جدو ویکھیا دل سوچیا پتہ نہیں کنیاں مشقتاں نال امی خدیجہ تے نبی پاک واسطے کھانا لے کے آندیاں ہون گیاں اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا جدو نبی پاک تے پہلی وہی آئی غار حرا اندر اللہ اکبر کبیرہ آپ دی طبیعت بڑی خراب ہو گئی ہے آپ جدو غار چو باہر نکلے نا چل دیاں نبی پاک دا بخار تیز ہوندا جا رہا ہے آپ صلی اللہ علیہ وسلم لوگوں حضرت خدیجہ دے گھر اندر چلے گئے رضی اللہ تعالیٰ عنہ لکھیا بخاری اندر امی خدیجہ نبی پاک نو کی فرما دیا نے زمیلونی دسیرونی زمیلونی دسیرونی نی خدیجہ میرے تے کو چادر پا دے نی خدیجہ میرے واسطے بستر لگا دے آج میرے نال او معاملہ آیا ہے آج وہ معاملہ پیش آیا ہے جڑا زندگی میں کدے نہیں آیا آج وہ میرے نال معاملہ پیش آیا ہے خدیجہ انج لگدا ہے جویں مینوں بخار ہوندا جا رہا ہے خدیجہ مینوں انج لگدا ہے جویں میری طبیعت خراب ہوندی جا رہی ہے امی خدیجہ نبی پاک واسطے بستر لگا دیندیاں نے تے نبی پاک آرام کرن واسطے لیٹ جاندے نے نا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت تھوڑی دی بہتر ہوئی امی خدیجہ نبی پاک دا سر گود وچ رکھ لیا نا پٹیاں دے ڈیرے والو 17 ڈی والو اللہ اکبر کبیرہ امی خدیجہ نبی پاک دا سر گود وچ رکھ لیا تے کی فرماندیاں نے کلا واللہ اما خدیجہ کہندیاں کلا واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا اما خدیجہ کیاں دیاں نے میرے سر دے تاجی پریشان نہ ہو میرے سر دے تاجی گھبراؤ نہ تسی تا جندہ کوئی بوجھ اٹھان والا نہیں ہوندا بوجھ اٹھانے والے جندہ کوئی خیال کرنے والا نہیں تسی ہوندا خیال کرنے والے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم
تحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق۔ اللہ او کیویں امی خدیجہ نبی رسلیاں دتیاں نے میری یہ ماں بہنوں اللہ اکبر کبیرہ جڑی بی بی لوگ اپنے خامد دی خدمتاں کر دی رہی ہے اللہ اکبر کبیرہ رمضان دے روزے رکھ دی رہی ہے نا 5 ویلے دی نماز پڑھ دی رہی ہے جڑی بی بی چوتھا کم نبی پاک نے فرمایا اپنی شرمگاہ دی حفاظتاں کر دی رہی ہے اپنے جسم و جان دی حفاظتاں کر دی رہی ہے۔ ایسیاں بیبیاں واسطے جنت دا ایک دروازہ نہیں جنت دے 2 دروازے نہیں 5 دروازے نہیں جڑی بی بی 4 کم کر دی رہی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ایسیاں بیبیاں واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ سارے بولو کنے دروازے کھولے گا؟ جنت دے 8 دروازے کھول چھڑے گا۔ ایک گل میری نہیں گل آمنہ دے لال دیئے سبحان اللہ گل پوری کائنات دے امام دیئے جس نبی دی زبان جو کدے چوٹیاں گلاں نہیں نکلیاں سبحان اللہ او میرا کملی والا میں قربان جاواں اللہ بھائیاں دا ڈر ذرا 2-3 جملے کما تے بات نو کھاواں آنو تے شانو سونا سارے جہانو سونا سون والے بیلیا تھوڑی جی کو کھول دے ذرا سون بڑا پیارا ہے آنو تے شانو سونا سارے جہانوں سونا سارے جہانوں سونا اینڈ تے نبی دی نعت پیش کرنا تے گل مکاما آنو تے شانو سونا سارے جہانوں سونا ساڈا کملی والا سارے جہانوں سونا شاکر تو سن جائے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا یا اللہ جرا نہیں بولدا میں ایویں کہاں گا مولا دکھا دے مینوں جے بولو گے میرے ساتھی بن جاؤ گے اللہ قبولیت دا وقت ہے رمضان المبارک دا مہینہ افطاری دا ویلہ پتہ نہیں کن دی آمین قبول ہو جائے یارو جے تسی نہیں بولو گے تو میں کہاں گا مولا دکھا دے مینوں مدینہ حضور دا جے تسی بولو گے تو ہڑے واسے بھی دعاواں کرانگا ذرا جے نہیں بولو گے اللہ جلا بول دے جلدی لے جاویں جلا نہیں بول دا انہوں بلا شک دی مکہ مدینے رکھ لویں اللہ اکبر کبیرہ مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا لوگ مکھڑا حضور دا مولا دکھا دے سب نو دنداں دیاں چمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو دنداں دیاں چمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو چند شرماوے تک کے چند شرماوے تک کے آئے جلوہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا تاغا دے تاج والا آقا معراج والا تاغا دے تاج والا آقا معراج والا تاغا دی شان والا رب دے قرآن والا رب دے قرآن والا خوشبواں مہکاوے تھا تھا خوشبواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا خوشبواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا مولا دکھا دے سب نو صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا جس وچ نہ غصہ کینا اگلا جملہ بھی سنا دے ماں کیوں جی سنا دیں ذرا داڑھی دے نال سجیا لوگ مکھڑا حضور دا
انہوں نہ بولیا جے کئیاں نیویاں بھی پانیاں نے ان نہیں بولنا ذرا ہن گل دینی جو آئیے ذرا آؤ مسلمان ذرا سننا صاف بنوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال سجیا لوگ مکھڑا حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا دو جملے بڑے پیارے آ گئے نہیں یہ جملے سن کے ساری سبحان اللہ کہیں گے امت دا آیا والی موڈے تے کملی کالی ادھے بولے ادھے حالی بھی چھپ کر کے بیٹھے نے نا امت دا آیا والی موڈے تے کملی کالی موڈے تے کملی کالی سب نبیاں نالو آلہ گل مکدی مکا دئیے سب نبیاں نالو آلہ لوگ رتبہ حضور دا سب نبیاں نالو آلہ لوگ رتبہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا مولا دکھا دے سب نو شاکر دیوانہ جس دا شاکر دیوانہ جس دا نوکر زمانہ جس دا نوکر زمانہ جس دا یہ سچی گل پوچھو سچی گل پوچھو جنت نو جاندے لوگو جنت نو جاندے بھائیو رستہ حضور دا جنت نو جاندے بہنو جنت نو جاندے ویرو ہائے رستہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا وعد اللہ المومنین والمومنات اللہ نے فرمایا کہ جڑے مومن نیکیاں کرنے والے ہونگے مومنات نیکیاں کرنے والیاں ہونگیاں اللہ تعالیٰ نے ایسے مومنہ نال مومنات نال جنت دا وعدہ کیتا ہے آؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرو اللہ دو میں جہاں ہی روشن فرما چھڑے گا اے بیماراں واسے دعا فرمانی ہے جتنے فوت ہو گئے انہوں واسے ذرا دعا کرے آجے بڑی فرست لمبی اگر جنہ دے سال ثواب واسے دعا کرنے آج دا پروگرام رکھیا گیا کافی فرست لمبی ہے لیکن میں انہوں دا نام لواں تے کافی سارے لوگ باندے نے دعا فرمانو کہ اللہ جتنے بھی اس جہان فانی نو چھوڑ کے چلے گئے نے قبرہ روشن فرما محترم بھائی پروید پٹھی صاحب نذیر پٹھی صاحب اے پٹھیاں دے ڈیرے تھے آکے الحمدللہ پہلی دفعہ اللہ نے موقع جیتا ہے اللہ انہ دی کاوشاں دینی جذبے اپنی بارگاہ اندر قبول فرمائے بیمارہ واسے دعا ذرا کر لو کیونکہ وقت افطاری دا قریب ہے بشیر احمد پٹھی صاحب بیمار نے آنکھ بننے والی انہوں نے کاری صاحب کہہ رہے ہیں دعا فرمایا جی اللہ مکمل طور تے شفا عطا فرمائے